اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وآمنوا بما انزلت مصدقا لما، وآمنوا، تے ایمان لے آوو، بما انزلت، جو کجھ میں نازل کیتا ہے، مصدقا لما معکم، جو کجھ تہاڈے کول ہے اوہدی تصدیق کردی ہے، یعنی جیہڑی پہلی کتاب ہے اوہدی تصدیق کردا ہے ایہہ کتاب۔ ولا تکونوا اول کافر بہ، تے سب توں پہلے اینوں جھٹلان والے نہ بن جائیو۔ ولا تشتروا بآیاتی ثمنا قلیلا، تے میری آیات نوں تھوڑے مول نہ خریدیو۔ وایای فاتقون، تے میرے توں ہی ڈردے رہیو۔ ولا تلبسوا الحق بالباطل، تے حق نوں باطل دا لباس نہ پہنائیو۔ ولا تلبسوا الحق بالباطل وتکتموا الحق، تے حق نوں جیہڑا ہے اوہ چھپائیو وی نہ۔ وانتم تعلمون، تے جان بجھ کے یا تسی جاندے ہوویو۔ خدا دی آیات نوں تھوڑے مول خریدن دا مطلب ہوندا ہے کہ جو کجھ اللہ پاک نے جیہڑا ہے حکم دتا ہے، اوہدی خلاف ورزی کر کے جو فائدہ انسان نوں حاصل ہوندا ہے، اس نوں آکھدے نیں آیت دا جیہڑا ہے تھوڑے مول توں خریدنا۔